آ چاول۔ کتے دے وی اوٹے آئی۔ چول پٹیلا۔ ہاں، پھر یہ کیا ہے؟ باغ۔ پٹوٹا پا گیا۔ دھو کے مل کے تے فیر چلو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ کی حال چال آ میرے سارے بھین بھائیاں دا؟ اللہ دا شکر آ، میں وی ٹھیک آں۔ میرے بھین بھرا خوش تے آباد رہو۔ میں اج لگی سی بنان دال۔ ماہواں تے چنے دی دال پہلے دھو کے تے پریشر چ پا لئی اے، نال پانی وی پا لیا، ہریاں مرچاں وی میں نال ای پا لئیاں نیں۔ ہن ایہہ کہ نمک مرچ پانے آں۔ ڈبے وچ مرچاں نئیں ہے، کل پیکٹ لیاندا سی۔ ہاں جی، پا دینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ ہلدی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نمک۔ آئل وی پا دینے آں تھوڑا سارا۔ ایہہ کہ دال تے بعد چ نا تھوم دا تڑکا لا دیندے نیں۔ میں تھوم وی ایہدے وچ ای پا دتا اے دال چ ای، تے مرچاں ہریاں وی پا دتیاں نیں۔ میں تڑکا نئیں لاواں گی، میں انج ای پکاواں گی۔ دال بہت زیادہ مزیدار بن جائے گی۔ جیہڑا تڑکا لانا ہوئے نا، میں اوہ بعد چ نئیں لاندی۔ ہن اسی بند کر داں گے۔ بسم اللہ۔ تے اسی جلانے آں چلھا تے چلھے تے دھر دینے آں۔ بسم اللہ جی، چلھے تے دھر دینے آں پریشر۔ باہر اسی لکڑاں والا چلھا وی بالنے آں تے بہت زیادہ گرمی، اینی کو شدید گرمی اے کہ باہر چلھے لاگے بہن نوں دل نئیں کر رہیا گرمی وچ۔ تے میں کہیا چل فیر اج ایہی چلھے تے رکھ لینے آں، نالے موسم وی خراب اے، ہنیری والا موسم بنیا۔ ایہی ہو سکدا پتہ نئیں کیہڑے ٹائم ہن ہنیری آ جانی اے، ہوا اینا کو گھٹا۔ تے اج دال چلھے تے رکھ لئی اے، میں چاول صاف کرنا۔ بسم اللہ۔ دکان توں چاول لے کے آئے آں۔ ایہہ دیکھو وی دیکھنے آں ہن صاف اے کہ یا گندے نیں چاول۔ پے میں کہندی آں اوہنوں تھوڑے سارے چاول دواں۔ ایہہ تے ہتھاں تے ای ڈاریاں مارن لگ پیندا اے چمچا۔ آہو، ایہہ ہتھاں نوں پیندا اے بڑا چاول۔ پیندا، میں تاں چھیتی چھیتی پھڑیا۔ پاپڑ لے کے آئی اے حرم فاطمہ نے، حرم کولوں پاپڑ چھڈایا نئیں اوہ۔ ایہناں نوں چیز لین گئے وی بسکٹ لے آئے، پاپڑ لین دے نیں۔ تو ضامن اور کمیل گئے نیں ٹیوشن تے۔ گرمی بہت زیادہ، اوہناں نے آپی نے پہلے 4 وجے ٹیوشن بلایا ہوندا سی، اج اوہناں نے 5، 5:30 وجے ٹیوشن بلایا کہ ٹھنڈا ہو جاندا، فیر آیا کرو۔ تے شام تے ہو گئی ویسے۔ ہاں جی، شام تے ہو گئی۔ میں نا پکھا چلاواں، مینوں پہلے نا گرمی لگ گئی۔ سوئچاں دی وی بہت زیادہ پریشانی۔ گرمی بہت زیادہ، پیاس لگی اے۔ برف نئیں منگوا کے پائی؟ نئیں، برف تے نئیں پائی منگوا کے ویسے۔ حرم فاطمہ کہنا لے کے آ چاچے گھروں۔ اوہنوں بھیجنی آ، کہنی آں لے کے آ۔ ویسے ہن ایہہ کہ موٹر چلا کے پانی بھریا کولر تے فیر پانی پین نوں دل کیتا، گرم پانی واقعی پین نوں دل نئیں کردا پیا۔ مینوں وی پلا پانی پینا تے، یا تے برف وغیرہ منگا کے تے فیر سٹ لینے آں، پینے آں۔ چلو، تہانوں وی پلا دینی آں۔ تہاڈے واسطے وی بھر چھڑیا، تسی وی پی لو۔ لے، بسم اللہ۔ لو جی، پہلے جے السلام علیکم میرے بھین بھراواں نوں میرے ولوں۔ میں سلام جیہڑیاں لیٹ ای لے رہیا۔ تو تازہ پانی دا اپنا ای مزہ ہوندا اے۔ تازہ پانی کولر چ بھر کے اوہی زیادہ استعمال کرنے آں۔ فریج تے ویسے کوئی نئیں، اگر فریج وی ہوئے فیر وی اسیں تازہ پانی نوں زیادہ پسند کرنے آں۔ تے کوئی گل نئیں، نئیں فریج ہے تے چلو موٹر دا پانی تازہ کڈھ کے کولر بھر لینے آں تے پانی پی لینے آں اسی۔ ہاں۔ کوئی نئیں۔ موسم ویسے ہنیری جیہی لگی ہوئی اے، گہر گہر لگی ہوئی اے۔ اور بس ساڈی دعا کہ جے سندھ دیاں خبراں کراچی دیاں سننے پئے آں، طوفان، سمندری طوفان دیاں، دعا اے اللہ پاک خیر و عافیت نال وقت گزار دے 15 جون۔ تو خیری خیری رکھے اللہ پاک اپنی رحم نال ٹال دے۔ تو شہر تو ہنا فاطمہ ہن منگدی پئی چیز اپنی، کہندی پئی مینوں چیز کھول کے۔ دال نہیں، ویسے نمکو جی پاپڑ بنائے دے نال کو۔ ہاں، پاپڑ آ مکس۔ ہاں جی۔ فاطمہ نہ کھایا کر، ایہہ نہ کھایا کرو۔ ہیں؟ میں ہور کنے وڑے پانے آ؟ ہیں؟ ہور کنے وڑے پانے نیں؟ میں کہہ رہا ہوں نہیں کھانے پاپڑ، نہیں کھانے۔ کھانے۔ ایہہ چاول وی کھا لئے کچے۔ ہیں؟ ایہہ چوچے چار پنج تے ویکھ لو، کسے نوں بچایا، اک نوں بچایا ایہنے چوچا جو ہے۔ آہ چار پنج چوچڑے سی تے اک چوچا رہ گیا اوہناں وچ۔ ہاں۔ بلے ہی نہیں چھڈدے ایتھے۔ تے ایہہ وی چلو ویکھنے میں تھوڑا تاں ہوئے تے اوہنوں ذبح کروا لاں گے۔ ہاں جی، ایہنوں وی مطلب فارمی جیہا ہیگا، اگر رکھنا ہے کوئی۔ دیسی وی لے کے ایتھے رکھنے اوکھے ہو جاندے نیں۔ نہیں، نہیں، رکھنے ہے نہیں، رکھنے چاہیدے نیں۔ تاری لائی ہے، میں نہاتا یار، ٹھنڈا ہو گئے۔ گرمی بہت زیادہ سی۔ فاطمہ نہاتی آ۔ حرم آپ ہی نہائی او؟ میں خود نہانا۔ ہیں؟ میں خود نہائی آں۔ خود نہاتی ہے، یہ ساڈی فاطمہ ساڈی خود نہاتی ہے۔ تے ابھی یہ دال تیار ہو گئی ہے، دال کھا رہی ہے۔ تے اس کی مما نے پکانے ہیں چاول، تو یہ چاولوں کا انتظار نہیں کرتی۔ وہ کھا رہی ہے دال، دال ہی کھا رہی ہے، چاول نہیں کھانے؟ کھانی ہے۔ چاول بھی کھانے ہیں؟ کھانے تو بھی۔ کھانے چاول بھی؟ کیسا مزہ ہے؟ اچھے ہے؟ کھا کے دیکھو۔ کھا کے دیکھاں؟ ہاں، مجھے بھی دو کھا۔ بہت شام ویلے آ کے گھوٹی مارنی شروع کر دی۔ اے، شام ویلے آ کے توں ماریاں پوچیاں۔ ہاں جی، سارا دن تے ٹائم ہی نہیں لگا، دل ہی نہیں کیتا گرمی دے وچ کم کرن نوں۔ ہاں، سارا دن گرمی۔ ایہہ کہ پہلے تے اندر ہی بہہ رہے منجی ڈاہ کے، تے صبح ایہہ کہ ہوندا کھا پی کے تے اندر وڑ جاؤ، جنی کو گرمی ہوندی ہے۔ ہاں۔ تے ایہہ ہن ایس ویلے میں ذرا منجی باہر کڈھی ہے، باہر بیٹھے آں تے میں کہیا چل ہن تھوڑی کمرے دی صفائی کر لینی آں، پوچی مار لینی آں۔ تے اوہ وی تینوں لیا کے دینا سی، ٹٹ گیا، جوں ٹٹا نا اوہ ویپر، تے ویپر نہیں لیندا۔ ویپر نال ماردی ہوندی سی۔ ہاں۔ واقعی ویپر ٹٹ گیا تے ہن مینوں ایہہ پیراں بھر مارنے پے گئے آ۔ ہاں، ویپر۔ ہے وی میں اوکھی ہو گیا کہ پیراں بھر نہیں وجدی۔ لیانا پینا ہن ویپر لیانا، میں سو کہنی۔ صفائی میری ہو گئی ہے تے میرے دال وی مکمل ہو گیا تیار، کیونکہ میں ہن پریشر نیچے اتار لیا۔ ہر فاطمہ کھا رہی ہے دال، ہن میں چاول پکانی آں۔ بچیاں نے ہنے ٹیوشن توں آ جانا ہے۔ اوہناں نے کہنا کہ سانوں دال چاول پک گیا تے دوو پا کے۔ اج دوپہر نوں بچیاں نے کھادا کچھ نہیں، بچیاں نوں بھکھ لگی سی۔ بچیاں نوں کہیا، میں کہیا، تسی ٹیوشن جاؤ تے تہاڈے آندیاں نوں دال چاول پک جاندے نیں۔ ہاں۔ حرم، یہ کیا کر رہا چوچا؟ کھڑے میں چوچے دا کھڑے ہتھ تے۔ توں منجی تے بہہ کھا، توں تھلے تے چوچا تیرے مگر آن ڈیا۔ گرمی تیز ہون نال ساڈے موٹر دا پانی وی گھٹ گیا۔ میں دیکھو پانی بہت زیادہ ہلکا ہلکا جیہا آ رہیا۔ ہلکا پانی ہو گیا، گرمی ہے نا، بور نال ساڈا بور کافی پرانا ہو گیا، 25-30 سال پرانا بور ہی ہے۔ تے بور نال ساڈا نا پانی ہن ہو گیا نچلی سطح تے، اور بور ساڈا اتے ہے، اتلی سطح تے نا سیما گھٹ گیا نا، گرمیاں چ بہتا گھٹ جاندا تے ہن بور وی نواں کروانا۔ ایہہ وی رکھنی چاہیدی آ، ہن جس طرح دی گرمی ہے نا، تے بار بار پانی ختم ہو گیا۔ بار بار پانی فیر کتھوں لینا ہے؟ ہاں، بجلی وی جاندی آندی ہے۔ ہاں جی، لے چاولاں واسطے پانی وی میں پا لیاندا ہن پتیلی وچ، چولہا بالنے آں۔ ہاں۔ لو جی۔ چاول پکانے آں تے اپنے بھین بھراواں نوں وی دسنے آں تے کھلانے آں نال، نال آپے وی کھانے آں۔ ایہدی وجہ توں دال چاول بچے زیادہ پسند کردے نیں۔ ہاں۔ گرمی آ نا تے ایہہ کہ بچے کی، سیانے وی سارے ایہی۔ بچے وی تے سیانے وی دال چاول کھان دا وا کہ دال چاول مینوں وی بہت زیادہ پسند آ، اینی روٹی پسند نہیں، اینی کو نمکین چاول نہیں پسند، جنی کو لوکی بریانی، نمکین چاول کھاندے نیں۔ ایہہ کہ میں سادے دال چاول پسند کرنی آں۔ ہاں۔ لو جی، اوہ وی آ گئے کمال ہونی۔ وعلیکم السلام۔ ہاں جی، آ گئے ہو؟ وعلیکم السلام۔ غفران کدھر ہے؟ غفران باہر۔ لو جی، آ جاؤ۔ وعلیکم السلام۔ او شاباش، میرا بیٹا آیا، میرا پتر آیا۔ آ جاؤ، ادھر آؤ میرے پاس۔ وعلیکم السلام۔ ایک پالی دو، پالی بھی دو مجھے، پالی بھی دو مجھے، پالی بھی دو یہ۔ آئے ہائے۔ ہاں جی، ضامن بھائی کدھر ہے؟ ضامن بھائی اوتھے ٹیوشن۔ ٹیوشن نہیں آلے؟ جی۔ تو آپ کا ہوم ورک ہو گیا تھا؟ کیا کیا آج؟ آپ نے کیا، اک بک دا لکھو تے دو کاپیاں دا لکھو، چھٹی کر۔ اک بک دیکھو کر لئی ہے۔ ہاں، اوہنوں کھیلن دی پئی اے، ہن کھیلن جانا اوہنے بس۔ تے توں کمال کر آیا؟ ہاں جی۔ ایہہ ساڈا پودینہ تے پودینہ میں پانی سٹیا ای او۔ ساری دوپہر سڑ گیا دھپے ای، دھپ بہت زیادہ ہوندی اے۔ تو ایس ٹائم ہن نا ٹھنڈے ویلے جدوں ٹھنڈا وقت ہوندا اے، فیر پانی سٹی دا، ساری رات ٹھنڈا ہوندا اے۔ اور سنیا وی میں ایہی اے کہ جناب، پودیاں نوں یا ایہناں نوں پانی دینا ہووے نا، جو عصر دا وقت ہوندا نا، عصر توں بعد جدوں ٹھنڈا ویلا ہو جاندا، فیر پانی دینا چاہیدا۔ تے ساہ وی ایس ویلے، انساناں دا وی ایس ویلے آؤں سکون ہوندا اے، جدوں تھوڑا جیہا ٹھنڈا ہن موسم ہوندا نا، فیر سکون ہوندا اے۔ ایہی ٹائم ہوندا اے۔ ہاں جی۔ جیہڑا کوئی ساری دوپہر آ نا، اوہ تے آؤں کتے سڑدی بلدی لنگھ جاندی اے، بے سکونی نال ای لنگھ جاندی اے۔ ڈگڈی دا آکھیا، ایدھر آؤ ہاں، کی گل اے؟ یہ کیا چیز ہے؟ اوہ دروازہ وی بند کرے گی نا، ویکھیو ہن دروازہ بند کرے گی وچاری۔ او ایڈا وزنی، ایڈا وزنی، یہ کیا ہے؟ اے حرم۔ آ جا، آ جا، ڈگیں نا پھر۔ یہ کیا ہے؟ بیگ۔ او بھائی دا بیگ چکیا، تے بھائی کدھر اے؟ بھائی دامن باہر۔ بھائی دامن باہر کھیڈن دی پے گئی اے تے بیگ تینوں دے دتا، لے لے۔ ہاں، تے کوئی چکیا نہ پے، دروازے تے بھاویں ڈگ پیندی، دروازے کس طرح آئی اے، دروازے توں کس طرح نکلی اے باہر؟ آپے باہروں باہر آ گیا، ایہنوں بیگ چکا چھڈیا۔ ہاں، وے تاں تھک گئی۔ چلو ٹھیک اے، رکھو ادھر۔ ایہہ کدھر گئی تھی آپ؟ کتے دی وی اوتھے آئی۔ اوہ نچے گا۔ ڈھول ویکھن گئی سی۔ ڈھول ویکھن گئی سی۔ ساڈے پنڈ چ میلہ 15 تریک نوں میلہ، چھوٹا جیہا بھنڈارا ہوندا اے۔ اوتھے میلہ ای تے انج کتے دے نچے دے۔ ہاں، انج خسرے نال پئے۔ ڈھول ویکھن گئی سی حرم فاطمہ، ڈھول ہالے وی وجدا پیا جو۔ انج، انج کرنا۔ بھائی والے مٹے نچے دا۔ میں وی تے انج، انج، انج نچے دا۔ انج نچدا۔ بھائی والے میلہ نچے دا۔ میلے والا بھائی، نہیں، اوہ تاں خسرے۔ میلے والا بھائی، اوہ جیہڑا۔ اچھا، خسرے وی آیا سی؟ ہاں۔ اوہ نیں میلے والا بھائی۔ ڈھول والا کی کہندا سی؟ ڈھول آیا سی۔ ڈھول میں کودی آ گئی سی۔ توں کودی آ گئی، نہیں نا ویکھیا پورا کودی۔ انج ڈھول وجے دا۔ ہاں جی۔ نہیں، خسرے وی آئے۔ سچے کتے دے انج نچے وی گئے۔ خسرے نچ رہے۔ نچ رہے تے انج بھائی والے، ڈھول والے، انج اوہ بھائی نچے دا کتا دا۔ کوئی بھائی خسرا انج نچدا پیا سی۔ انج دا، انج نچے دا۔ نہ، نہ۔ انج بھائی والے نچے دا، ڈھول والے۔ اچھا۔ ڈھول والے۔ اچھا، حرم فاطمہ، اچھا، حرم فاطمہ دسدی پئی ہن کہ خسرے نچے کردے۔ انج تے انج۔ اچھا۔ انج تے انج۔ کسے نے سچے رولا مار گیا ہونا کوئی۔ لولا تے لولا ہندیاں۔ لولا کتے نچے دے۔ کنج منہ کر لیا؟ انج، انج منہ کر کے۔ ایسا منہ کر کے۔ نچے دا۔ جی، ایس سائیڈ توں لگدا کہ بارش والا بدل کو لگدا پیا مینوں، ایس سائیڈ توں بدل جیہا نظر آندا۔ تے جنی گرمی اے، ایسا موسم وی اچھا ہو گیا، ویسے ہوا چلن ڈئی پئی اے۔ نہیں تے آسمان تے اسیں منہ چک چک ویکھدے پئے کہ بدل ایدھروں آ رہیا، ایدھروں آ رہیا۔ میں تے کہندی آں اللہ پاک اپنی رحمت کر دے۔ اب رحمت، آہو، رحمت دی برکت ہونی۔ رحمت دی بارش ہوئے۔ ہاں جی۔ ماشاءاللہ، کھانا رکھنا شروع کرتا ایتھے۔ اور آ گئے ہن بچے وی ٹیوشن توں آ کے باہر گئے آ، باہر ڈھول ویکھ کے آئے نیں۔ ویکھ لیا ڈھول؟ ہاں جی۔ حرم فاطمہ وی گئی دی، دسدی پئی آ کے۔ کہندی خسرے نچدے پئے نیں۔ نچدے پئے خسرے؟ نہیں۔ ہاں جی، ڈھول ای وجے کردا اے تے اوہ جے مہمان آئے دے نیں۔ اوہ نچدے پئے۔ اوہ بھائی دے۔ اوہناں وچوں نچے کردا۔ تے ماشاءاللہ ایہہ کھانا تیار ہو گیا۔ اور چاول اسیں دعا لے کے آنے آں۔ ہاں، پلیٹاں چ پانے آں ہن۔ چٹائی لاؤ، چٹائی تے بہہ جاؤ فیر سارے جنے۔ اچھا۔ ہاں، غفران توں لین چلے آں، غفران لین چلے، غفران شاباش اے، غفران کم کردا۔ تیری لت کی ہو رہیا اے؟ فاطمہ، کیا بات ہے؟ حرم، کیا ہوا ہے؟ اٹھ، اٹھو، چاول کھانے آ۔ ایہہ ناراض ہو گئی، رس گئی اے ساڈی دھی، ویکھو۔ اٹھ ہاں، اٹھو۔ ایہہ حرم نے دو پا کے کولی چ۔ کولی میں ڈالنے آ، کولی میں۔ آ جاؤ فیر۔ ماشاءاللہ۔ کمیل، میں چاول پلیٹاں چ پاندی پئی آں، میرے کول ٹائم نہیں ہے۔ گلاس لے کے آؤ، چمچ وی لے کے آؤ، اندر اوتھے بیٹھو، آ کے کھاؤ۔ کمنٹ وچ دسنا کہ ڈش کنہے نوں پسند آ گئی اے، دال چاول۔ لگدا کہ کافی لوکاں نوں پسند ہونی اے، بھین بھراواں نوں۔ تو کنے کنے کھانی اے، تشریف لیایو ضرور، انشاءاللہ تعالیٰ فیر پکاواں گے۔ چلو۔ اور فاطمہ نے پانی لے لیا اور غفران کہہ رہا مجھے بھی دال کے ساتھ چاول دو۔ غفران، لینے ہیں؟ ہاں۔ ماشاءاللہ غفران لاگے آ گیا، کہندا مجھے اپنی، یہ دیکھو ماشاءاللہ دال اور چاول۔ تے میرے منہ چ آ رہیا پانی۔ تہاڈے منہ چ پانی آ رہیا تے کوئی گل نہیں، تسی کھاؤ۔ میں پکا کے بیٹھی آں، میں پا رہی آں ہن ایسے واسطے۔ ہاں۔ ہاں۔ ہاں، دیکھو غفران تینوں دعا کہہ رہیا، دعا وی پڑھ نال، بسم اللہ پڑھ کے۔ میں پڑھی اے پہلے۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم تے دعا وی پڑھ۔ ہاں نا؟ ٹھیک اے جی میرے بھین بھائیو، ساڈی شام دی ایہی روٹین ای، دال چاول بنائے نیں تے بچے کھاندے نیں تے سانوں دیو ایہدے نال اجازت۔ اللہ حافظ۔